السلام علیکم ناظرین، میں تہاڈا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں دے پیو ایچ کے ٹی وی 70 تے میں ہی وقت موجود ہاں بے نظیر برج دے اتے، دریا دے اتے موجود ہاں تے اتھاں جڑا ہے بڑا زبردست میلہ لگا ہویا ہے۔ ایسا میلہ لگا ہویا ہے کہ کوئی جھومرا پیا کھیڈدے تے کوئی کوئی پیا کریندے تے کوئی کچھ پیا کریندے۔ ایسا خوبصورت ماحول بنیا ہویا ہے کہ دل کریندے کہ اتھا کھڑے رہی جے تے دکھی جے کھڑا ہے جا ماحول، زبردست ماحول ہے۔ تے انشاءاللہ اسا سوچے سے کہ اپنے تمام ایچ کے ٹی وی 70 دے بھرامے کو یہ منظر دکھاؤں دریا دا۔ تے تساں بھرا ایک مہربانی کرسو یار، ساڈے ایچ کے ٹی وی 70 کو سبسکرائب کرے سو، چا گھنٹی دا بٹن دبے سو، کیونکہ اے تہاڈا اپنا چینل ہے۔ تمام بھرامے دا شکریہ تے مہربانی۔ تے ہن اسا تو کو لکھیندے سے بے نظیر برج تے کیا کوئی تھینا پے، او ناظرین سارے دوست ملتے رہدے سے۔